نا سارے مومنہ نو برائے مہربانی نا نالنا پیار کیتا کرو اے بڑا سرمایہ نے میں تے پانچ دفعہ دا زوارا پاک امام حسین بادشاہ دا ایک دفعہ دا پاک بی بی زینب سلام اللہ دا لیکن اے کہ میرا اپنا عقیدہ جڑا ہے نا او اینا تے بڑا مان رکھتا ہے حقیقت مولا حسین دے حقیقی ذاکر جڑے نا بناوتری ذاکران دا ماں بھی نہیں کہہ رہے جڑے حقیقی ذاکر نے نا مولا دے او سائیاں دے مور چھدا ہوندے نا انہاں دی سائیاں لو منظوری ہوندی ہے اسی کوئی ماڑا بندہ ہوندا کوئی چنگا ہوندا کوئی چنگے نال ساتھ سکدا کوئی ماڑے نال ساتھ سکدا لیکن مظلومے کربلا دے ذاکر جڑے نا انہاں تے اے ایف آئی آر کٹائی گئے نا کوئی مسئلہ نہیں حل ہوندا تے نہ ہی او کوئی عبادت قبول ہوندی ہے نعرہ حیدری بڑی مہربانی جی شکریہ بابا جی کب کا یزید مٹ گیا گھر گھر اشارہ تواڈی دھرتی تے کراں چا بابا جی اے بچہ ڈٹھا نے پورے میرے پوت ساتری امام حسین دا اے بچہ ہے نا ہاں بسم اللہ بابا اس بچے نو اگر تسا آکھو بھئی انہاں نو رلا اے اکھسی مینوں مار چھوڑو اے نہیں رل دے کوئی نہیں سکدا بالکل اے نہیں رل دے بسم اللہ ٹھیک ہے بابا تھوڑا علی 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 شکریہ بابا امام حسین تانوں اجر دے اے جڑی گل سچی ہے نا او اے جڑے ذاکر ہیں نا ذاکر امام حسین دے اے مزاجن شریف ہوندے ہاں اے میں ممبر تے کھڑا نہیں میں ایک سیکنڈ ایک سیکنڈ ایک سیکنڈ بس اے جڑے ایک گھرو ٹر دین نا اے صرف انہاں نوں آس ہوندی ہے تواڈی یا باہر ویں دی رستے چ انہاں دا کوئی جانو نہیں ہوندا انہاں دے کوئی رستے چ بندے کئی نہیں کھڑے ہوندے اے صرف تواڈے سر تے آندے ن بے ساڈے اگوں جو مان بیٹھے ن تے مان گلوین اچ پائے ونجے تے مرضی الحمدللہ بس اتنی گل میں کرنی آئی او میری ہو گئی اک لمحہ میں ادھر ویکھ یعنی بچے نو پتہ ہے اے ہو رہے ن غور میں لگدا ہے تساں گل تو ہٹ گئے ہو اے ہور بچے نو اکھی وے تو کوئی عالم ہے او اکھسی میں عالم تا نہیں مینوں ماں پیوایا ای نا دے علی پڑھ کے دو اودی تاثیر تاثیر مجبور کرے دی ہے اس اندر ونڈ رکھی ہوئی ہے اے ہور ہن بچے نو اکھیوے بھائی تینوں کیویں پتہ ہے او اکسی اس فرق نے مینوں مولا حسین دسے او جیڑے فرق دا بچے نو پتہ ہے نا او میں ممبر تے بیان کرنا چاہن او اے ہے چاچا جی او جڑا عمر ابن سعد اللہ اس تے لعنت کرے او آیا نا دیوانہ صاحب او آیا تے اس مولا نو آکھیا ای بھائی مولا تانوں لڑنا ہی نہیں چاہیے تہاڈے کول 72 آئی میرے کول 9 لاکھ زیادہ 72 گھٹ 72 تے 9 لاکھ دا میں ادھر ویکھو یار 72 تے 9 لاکھ دا جوڑ بندا ہی نہیں 72 بہوں گھٹ 9 لاکھ زیادہ حکومت میریاں سلطنت میری کنٹرول میرا 72 تے 9 لاکھ بڑا فرق ہے
اٹھیا زین اچ اکبر دا بابا چہرے تے جلال سرکار فرمایا ہو کمینا کربلا دے میدان دی دھرتی تے حسین ابن علی آئی تینو فرق نسے 72 کے آئل 9 لاکھ کے آئل اندر بسم اللہ میں نو گزارش ہے حسین دا تعلق بندے دے بدن نال نہیں روح نال ان حق شناس لوگوں کے جنہاں دے اندر حسین نے اوے بندے یا جا علی دیاں دھیان ودے رو ہیں بابا انہاں بندے اندے دل نہ چھتا دے بس دے کے دے سونے آن اجڑے این جو قبران آل قبران زاکری آگئی امتحان چھتے امتحان نہیں درد دے میں ممبر تے کھڑا دا یہ درد دے کسے ذاکر دے ممبر تے کوئی امتحان نہیں ہوتا تو جو گھرو ٹورانا ہے آندا تا اسے نیت تے انہاں نو پرچاوا جنہاں رومن کہنا نہیں ہے بابا تب ترنا کر منت تے ترلا کھڑا کرے نا رونا کر لی دیاں دیاں میں قسم اے رب اکبر دی این کہیں دیاں ہی نہیں رولیاں جی میں علی دیاں اجازت دیو دو بہن تینو چاچا میں تین گل دا جواب دیاں جہیں دے آس رہے تے ٹوریاں نا او دے لانہن دی دے رائی او دے لانہن دے بعد سیدزادیاں دے میت لکامنے پائے کچھ ایسیاں قبریں جنہاں دے نشان کوئی نہیں تین بار بار آدھ سے سی ایتھے میری دفنے ایتھے میری دفنے ایتھے میری دفنے تھی میری دفنے ویکھو نا جڑے بندے تر تر انج ویدن تے ہنج نہیں آندی تیری جو نیڑے دفنے کدائی اس پیو تو انج پوچھے آ جہاں دے سینے تے سمدھی آئی تے خبر شام نے سینے تے سمانا لی تھی تے کلی خبر
سینے دے بغیر نیندر نائی آن دی قرآن دی قسمیں آجی کوئی زبار بجے تا آدھی ہے کربلا ویسو کوئی چاکھے میں بجنائے تبت آدھی ہے زندہ میرے چانچے دی قبر دے لگا بجے ہاتھ لگ کے آکے جا یدین دی کوئی آدھی آبی پردیس نہیں نہیں آدھے بے کے نراض نہیں آدھے میں تیری قبر دے معافی آن منگا میرے زیور نہیں لگتے الحمدللہ اجازت لو دو وین تو سنا لما میرا دین میری دنیا میرا رانما حسین محملہ دوانے استقبال کی تزول جناتے
میں بھی تہانوں سطر سناواں اج پنجواں دن میریاں بیٹیاں میریاں بہناں میریاں ماواں انہاں گڈی منگائی او وچ بہ گئیاں نے اگوں میں آ گیا میں کہیا کدے چلے ہو ہویاں نے سی پاک رکیا نو مکان دے میں پتا انہاں نے کی آ گیا او تے براوا کو ٹر گئی ہے کربلا چل بناون واسطے واہ واہ سید دل دا درد آئی دیکھو نا یہ دلاں دے درد ہوندے جڑے بندے دے ایتھے ہوندے حضور جنا لے کے اس محملا دا استقبال ون کیتا ہے حضور جنا دے نال جوانی نصیب ہوئی اگو حضور جنا پیچھے محمل جڑا سید سامنے آ کھڑا ہے میں ہاتھ بدے میں کہ سید آدا پہلی باری میں منظر دیکھے حضور جنا دے نال محملا دا استقبال کیوں کیتا ہے میں دے پڑھی رکھا اے دکھ نہیں مکتے شام تک پڑھدا رہا یہ سترہ نہیں مکتی اچھا بابا جی اے تہاڈا پنڈ ہے اے دا نام ہے چھنی جوائے چھ ایتھے کئی بھرا بیٹھے ایتھے کئی جوان بیٹھے جنہاں دا گھر چھنی جوائے شاہ ہے مزدوری کراچی کرے دین نوکری کوئٹے لگی ہوئی ہے میں ڈٹھا ہے انہاں نوں اگے پیچھے چھٹی ملے نہ ملے عید تے مل وئی دی جے لے انہاں نوں عید تے چھٹی ملدی ہے گھر پیچھے آندن بازار پہلے وئی دے کوئی او جے شے ودے گلے دے آندن میں تحفہ لے ونجا چھوٹی بھین دے سب میں نوکری دینا چلو بابا ادھا دو کھور چا سنو ایک لما میرے دیکھو چا ایک لما میرے میں سمجھا کے پڑھا ایک کبارے این دور رکھی بیٹھا آدھا بیٹھا آدھی جو آمیں میں نو بابے پوائے آدھا شمر بڑے دکھی لاہور میں لایا آیا اے پال چاچا جندی چھوٹی دھی اے قبر ہلی اے قبر وچ آواز اے چال اے میرے کان دکھ دے ہائے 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 چال اے میرے کان دکھ دے میں نہ پا سکدی میں بڑے حوصلے نال کھڑا پڑدا دیوانا صاحب ملک وچ تو سنگ گئے ہو سجاد دے رات تے چکے لڑے قبر تے وائیں ڈٹھے آدھا بیٹھے چولا کے کرے لیے
نہیں ہے بابا جی قبر ہل گئی قبر چ آواز ہے تو جواب دے پہلے مدینے وے سید کربلا سیدا دے کربلا تیرے بابے غریب دا چہلہ ہاں یہ منت پہ کرے نیاں ایتھوں سیدھا میرے چاچ دی قبر تے لگا وے ہاتھ رکھ کے آکھے یدیم دی پیا دی اوی جدا میں مل ساتھ گما شر وچ آس پیو میرے دعا ہے۔